کہ سرائے کی صوبہ نہ ہی اے کوئی سرائے کی اندے حقوق دا مسئلہ نہ ہی کوئی انتظامی معاملہ نہ ہی کوئی یہ زبان دا مسئلہ نہ کوئی یہ لسانی مسئلہ نہ کوئی یہ کوئی لوکل مہاجر دا مسئلہ نہ کوئی اے سرائے کی یا غیر سرائے کی دا مسئلہ اے صرف اور صرف کہ سرائے کی دا مسئلہ ہے سرائے کی صوبہ میرے نزدیک ہر بندے کی اپنی رائے ہوتی ہے نا سی میرے نزدیک صرف سرائیکی صوبہ بڑھاواں دا پاکستان کو بچایا بچا سکدا اے بچ دل پنجاب حکومت کے پئی جذبہ کرے سی اے بچ دل پنجاب حکومت کے پئی جذبہ کرے سی کے پئی سونے پیر فرید پاکستان دے اندر 7 کروڑ آن والے سرائیکی جاگ چکے ہیں سرائیکی کو اپنا احساس ہے ایتھے سارے بڑا چاہندے ہیں کئی صورت دے اندر نون لیگ دا اقتدار قبول کرنا کرسو پیپل پارٹی نہیں پیپل پارٹی والے جھوٹے ہیں سرداری ہوے یوسف رضا گیلانی ہوے انہاں کوئی کردار کرنی بڑے مجمع اکٹھے کرن دین دعوا کرن دین تے سرائیکی صوبے دا اعلان کرسو تارے نزدیک ملی والے مکان دے اوتے جڑا یوسف رضا گیلانی نے 1 لاکھ کو لوٹے سرائیکی بیلٹ دا نوجوان منگے اوتا 1 لاکھ نوجوان گئے اوتا پہنچن دے بعد یوسف رضا گیلانی نے تقریبا 3 روپے پر منٹ دی تقریر دے اندر ایک دفعہ صوبے دا نام کیتے اور اس صوبے دا نام جنوبی پنجاب کیتے کیوں تو اگر حیا اللہ ہوئی غیرت اللہ ہوئی شیر ہوئے تسرے کی ماں دا کیر پتا میں تسرے کستان دی گال کرے ہاں پنجاب دے لوگا غلودار نہیں لگنا پنجاب دے حکمرانے غلودار نہیں لگنا سلیقے سوچ دے بدلن دا ویلہ آ گئے کربل سجے سو یاد رکھ سانگے تے جھمرا کھیٹ سو بلے شاہ رحمان بابا اور صوفیہ کرام نے ساکو جرا مظلوم قوم دے حقوق کا درد دیتے اسا وہ جھنڈا جا کے گلی گلی وچ پہ ہے اور 7 کروڑ سرائیکی پاکستان نے تھرڈ کلاس زندگی گزارے پن اور سرائیکی بسے انتہائی امیر سرزمین ہے سکندر اعظم آدھا کہ اے سونے دی دھرتی ہے اج تو 5000 سال پہلے تھا کپا تھی ہے اور آج پاکستان دی 80% کپا سرائیکی علاقے پہ نہیں دیے 70% کنیک سرائیکی علاقے پہ نہیں دیے 60% کنا سرائیکی علاقے پہ نہیں دیے
50% गन्ना सराइकी इलाके पैदा थी ने 30% चावल सराइकी इलाके पैदा थी ने 30% आयलैंड गैस सराइकिस्तान पत्ती पैदा करें जी 100% यूरेनियम।